السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم هو الذی ارسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد اللہ دی توفیق و رحمت دے نال علماء کرام دے بڑے ہی جاندار اور شاندار خطابات تسی احباب سماعت فرما چکے ہو۔ اللہ انہاں دے علم و عمر دے اندر، زور بیان دے اندر، عمل دے اندر مزید خیر و برکت عطا فرمائے۔ اسی اج دنیا دے اوپر دیکھنے ہاں کہ کئی لوگاں دے اوپر اللہ ذوالجلال دا کرم ہے کہ انہاں نو والدین جیسی نعمت اللہ نے عطا فرما کے پھر والدین نو انہاں دے سر دے اوپر قائم اور دائم رکھے ہیں، اور کئیاں دے اوپر مزید اللہ ذوالجلال دا احسان ہے کہ انہاں دے دادے اور نانے بھی زندہ نے، اور کم لوگ ایسے نے کہ جڑے جوانی دیاں منزلاں نوں پہنچ چکے ہون اور انہاں دے پردادے بھی زندہ ہون، اور شاید ایسا کوئی بھی نہ ہوئے کہ جدے پردادے دا والد دنیا تے موجود ہوئے۔ وقت ہے کہ ٹھہردا نہیں، بندہ کسی کام دے اندر مصروف ہوئے یا بالکل فارغ بیٹھا ہوئے، جاگدا ہوئے یا ستا ہوئے، وقت ایک لمحہ بھی اپنی رفتار نو کم نہیں کردا، وقت بڑی تیزی دے نال گزردا جا رہا ہے، اور بندے نو اپنی آخرت دی تیاری واسطے یہ بات ہی کافی ہے کہ جس نسل دے نال وہ تعلق رکھدا ہے اس نسل دے آباء و اجداد کتنے کو دنیا تے موجود ہیں، باپ دادا پردادا بس،
اور جنہاں دا پردادا بھی چلا گیا، دادا بھی چلا گیا، باپ بھی چلا گیا، انہاں واسطے تے مزید الارم ہے کہ ہن باری او دی اج آ جائے یا کل آ جائے. پیسے تے کوئی ترتیب نہیں، لیکن بعض اوقات بزرگاں نو بلا کے، ماحول نو بدل کے، بیماریاں نو پھیلا کے، اللہ وحدہ لا شریک انسان دے ضمیر نو ذرا جھنجھوڑ دینے کہ شاید اپنی سوچ نو بدل لوے اور اپنے رستے نو صحیح صراط مستقیم دے اوپر متعین کر لو. تو میرے بھائیوں، اے جڑے تبلیغی اور اصلاحی پروگرام نے تسی سنتے رہندے ہو، اللہ دی توفیق و رحمت دے نال اے بھی دلاں دیاں زمیناں نو پانی لگان واسطے قرآن و سنت دا، اور دلاں نو نرم کرنے واسطے اور بھلے ہوئے سبقاں نو یاد کران واسطے ایک بہترین ذریعہ ہے. ساڈے جڑے ساتھی محنت اور کوشش کر رہے ہیں اس رستے دے اندر، اللہ پاک انہاں دیاں محنتاں قبول فرمائے. ہن علماء کرام اللہ دی توفیق و رحمت دے نال میاں صاحب اور انہاں دے نال حضرت ربانی صاحب اور شیخ محترم بغیر کسی لالچ اور تمے تو تشریف لے کے آئے نے موٹر سائیکلاں دے اوپر، اور میں ہن سوچ رہا سی کہ انہاں دی خدمت دے اگے گزارش کراں گے کہ رات اتنے قیام کرن، لیکن اپنے اپنے معاملات بھی ہوندے نے. اگر گئے تے رات نو سردی دے موسم دے اندر موٹر سائیکلاں تے بندہ اپنے کسی کاروبار دی غرض دے اندر یا کوئی دنیاوی مفاد دی غرض دے اندر اس طرح جاندہ آندہ ہوئے تے پھر بات سمجھ دے اندر آؤندی، لیکن صرف اللہ دی رضا دی خاطر، دین دی خاطر اج کل دے دور وچ لوگ تے مسجد دے گوانڈوں نہیں اٹھ کے آؤندے. مسجد دے اندر لوگاں کول تے نماز پڑھن دی فرصت نہیں، قرآن دی تلاوت کرن دا ٹائم نہیں. تو بہرحال جنہ لوگاں دے کول نماز پڑھن دی فرصت نہیں، قرآن دی تلاوت کرن دا ٹائم نہیں، انہاں نوں فکر کرنا چاہیے. فکر وہ کوئی بڑے اچھے لوگ نہیں یا کوئی بڑے آئیڈیل زندگی نہیں گزار رہے، وہ اپنا نقصان خود ہی کر رہے ہیں. اور جنہاں نوں اللہ نے توفیق دیتی کہ وہ موسم دی پرواہ نہیں کرتے اور دن رات اللہ دے رستے دے اندر نکلے نے، انہاں نوں اللہ ذوالجلال دا شکر ادا کرنا چاہیے کہ مالک کائنات نے انہاں نوں توفیق دیتی ہے، اللہ پاک نے انہاں نوں چنیا ہے. اس رستے دے اندر اللہ انسان دے کولوں بھی کم لے سکتے ہیں، جانوراں پرندیاں کولوں بھی کم لے سکتے ہیں، لیکن اللہ ذوالجلال نے جنہاں دے کولوں اللہ کم لے رہے ہیں، اللہ پاک انہاں دے اس محنت نو، اس جذبے نو قبول فرما کے نجات دا ذریعہ بنائے. آمین کہنے. اور میں تساں احباب دا بھی اس حوالے دے نال شکریہ ادا کرنا کہ ایک اعلان سن کے اللہ دی توفیق دے نال تسی اللہ دے گھر دے اندر آ جاندے ہو. اللہ پاک نے کوئی شوق پیدا کیتا ہے تے آئے ہونا، اللہ پاک نے کوئی جذبہ پیدا کیتا ہے تے آئے ہو، وگرنہ تقریراں دے بندہ سندا ہی رہندا ہے. تو بہرحال جتنے بھی اللہ دے گھر دے اندر تشریف فرما نے، مرد و خواتین، اللہ پاک انہاں سارے دے اوپر راضی ہو جائے. اللہ انہاں سارے دیاں مشکلاں نو آسان فرما دے. اللہ انہاں سارے دے مسائل نو اپنی رحمت دے نال حل فرما دے. تو میرے بھائیوں، نبی کریم علیہ الصلوۃ والسلام آمینہ دے لال اس دنیا دے اوپر زندگی گزار کے گئے نے، جو ساڈے واسطے رہبر، رہنما، ساڈے واسطے آئیڈیل اور ساڈے واسطے نمونہ، اور او پیغمبر دی ذات جہدے متعلق اللہ ذوالجلال دا قرآن ساڈے واسطے اس بات دا اعلان فرما رہے ہیں. فرمایا بسم اللہ الرحمن الرحیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لقد کان لکم فی رسول اللہ
حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. کہہ دیو سبحان اللہ. اونچی کہو ذرا, سارے نہیں بولتے, ذرا مل کے کہہ دیو. نبی کریم علیہ الصلوۃ والسلام ساڈے رہبر بھی, رہنما بھی, ساڈے مقتدا بھی, پیشوا بھی, ساڈے نبی بھی, ساڈے امام بھی, اللہ اکبر, ساڈے بڑے بھی, ساڈے آئیڈیل بھی, کائنات دے امام دی زندگی ساڈے واسطے بہترین نمونہ. اس پیغمبر نے دنیا دے اوپر کس طرح دی زندگی گزاری, کتنی عظیم زندگی گزاری. اللہ اکبر. میرے پیغمبر دے شب و روز, میرے نبی دی جستجو, میرے نبی دے دنیا دے متعلق خیالات اور جذبات, کائنات دے امام دیاں تیاریاں, دنیا دے اوپر کائنات دے امام دیاں محنتاں کاوشاں. اللہ اکبر کبیرہ. اس بات تو اندازہ لگایا جا سکتا ہے کہ جدو محمد رسول اللہ, درود پاک میں پڑھ دے, اونچی کہو صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تشریف فرمانے. جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ملن واسطے آ گئے, ملاقات کرنے واسطے. پیغمبر دا صحابی, نبی دا امتی, نبی دا غلام جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حاضر ہوئے اپنے سرکار, اپنے آقا دی خدمت دے اندر. جس وقت مبارک کمرے دے اندر, حجرے دے اندر جناب عمر دی حاضری ہوئی تے دیکھیا کہ اللہ دا حبیب پیغمبر, کائنات دا امام پیغمبر, اللہ اکبر کبیرہ, اللہ ذوالجلال دی تمام مخلوقات دے وچوں سب تو اعلیٰ, بلند و بالا, اللہ دا محبوب ترین, خدا سے دو کم ہے اور سب سے زیادہ, دو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. آپ نے تھلے جناب ایک چمڑے دا بسترا بچھایا, چمڑا تھلے بچھایا ہے, او دے اوپر لیٹے ہوئے نے. اللہ اکبر. شافی محشر پیغمبر, ساقی کوثر پیغمبر, پوری کائنات دا سردار پیغمبر, ورفعنا لک ذکرک, جس پیغمبر دے ذکر نو, نام نو, مقام نو اللہ ذوالجلال نے پوری کائنات تو زیادہ بلند فرما دیتا. او پیغمبر جو سب نالوں زیادہ عظمت والا ہے, شان والا ہے, مقام مرتبے والا ہے, دنیا دے اندر زندگی گزارنے والوں, میرے پیغمبر کائنات علیہ السلام چمڑے دے بستر دے اوپر لیٹے نے. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نو دیکھ کے کائنات دے امام اٹھ کے بیٹھ گئے. جس وقت عمر دیاں نظراں پئیاں پیغمبر کائنات علیہ السلام دی پشت مبارک دے اوپر کنڈ دے اوپر, تے عمر دیکھ کے حیران رہ گیا کہ چمڑا جڑا سی وہ کوئی بہت نرم اور ملائم نہیں سی, اتنا سخت سی کہ او دے نشان میرے پیغمبر دی کمر دے اوپر پہنے, نشان پہنے تے عمر دے قدم اوتھے ہی جم گئے. اگے قدم بڑھان دی ہمت اور سخت باقی نہیں رہی. آپ دے کمرے دی طرف نظراں در آپ دوڑا کے دیکھیا, ایک جگہ تے پتے لٹک رہے نے, کوئی جناب چمڑا رنگن والے, ایک جگہ تے پانی دا مشکیزہ لٹک رہا ہے, دو چار چیزاں اور نے. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں دے وچ آنسو آ گئے. اوے عمر ابن خطاب نے رونا شروع کر دیتا کہ صحابی نے رونا شروع کیتا ہے جڑا جناب بڑا جرنیل قسم دا صحابی ہے, فوجی طبیعت دا بندہ ہے, بڑا جناب سخت مزاج قسم دا آدمی ہے. بندے دیاں اپنی طبیعتاں ہوندیاں نے, اپنی طبیعتاں ہوندیاں نے. کئی ماڑی گل تے ہی رون لگ پئی نے, کئی کسی نو ویکھ کے رون لگ پے نے, تے کئیاں نو رون چھتی نہیں ہوندا. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ ہر بات تے رون والا نہیں, بڑے مضبوط اعصاب دا مالک صحابی. اللہ اکبر. جس وقت انہاں دی اکھاں دے وچوں آنسو آئے, کائنات دے امام حیران ہو گئے, پریشان ہو گئے. عمر تینوں کی گل بن گئی, او عمر تو کیوں رون لگ پیا, کائنات دے امام کیوں پریشان نہ ہون. اللہ دا قرآن جو اعلان فرما رہا ہے, فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما
عنتم حریص علیکم حریص علیکم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ ذوالجلال دے کائنات دے امام، اللہ اکبر، اللہ دے پیغمبر، او مومنو کنڈا تواڈے پیر وچ چبے، او دی درد ساڈا محبوب اپنے دل وچ محسوس کرے۔ اللہ اکبر، او جناب سرکار مدینہ اپنے امتی نو پریشان دیکھے، آنکھاں دے وچ آنسو دیکھے، او عمر تینوں کی بن گیا؟ عمر تو کیوں رون لگ پیا؟ تیری آنکھاں وچ آنسو کیوں آ گئے؟ کی گل ہو گئی؟ تے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جواب کی دیتا، اے اللہ دے پاک پیغمبر جی، اے اللہ دے سونے پیغمبر جی، میں رواں کیوں نہ؟ ایک گل اس منظر نے گل لی کو جیسی ہے کہ انہیں عمر نو روم تے مجبور کر دیتا ہے۔ عمر کیڑی گل لے؟ اے اللہ دے سونے پیغمبر، میں ایک طرف دیکھنا اللہ دے نافرمان، اللہ دے باغی، اللہ ذوالجلال دیاں نافرمانیاں اور حکم عدولیاں کرنے والے، کیسر و کسرا دے حکمران جڑے بڑے بڑے بنگلیاں دے اندر، بڑے بڑے شاہی قلعیاں دے اندر رہن والے، اللہ اکبر، انہاں دا پروٹوکول ریشم دے بستریاں دے اوپر آرام کرنے والے، اور دوسری طرف اللہ دا حبیب پیغمبر، اللہ دا محبوب پیغمبر، ساری کائنات دا سردار اور ساری کائنات تو عظیم پیغمبر، صاحب خلق عظیم پیغمبر، او میں دیکھ رہے ہیں کہ چمڑے دے اوپر لیٹے آئے، جدے نشان آپ دی پشت مبارک تے بن گئے، جدی جمع پونجی کل دنیا دی جائیداد اور دولت میری نگاہاں دے سامنے، میری نگاہوں دے سامنے کوئی بینک بیلنس نہیں، کوئی زمین نہ جائیداد کارخانے نہیں، اللہ دا حبیب پیغمبر، اللہ دا محبوب پیغمبر، اللہ اکبر کبیرہ، اے اللہ دے پیغمبر جی، او اللہ دے نافرمان، اللہ دے باغی، اللہ ذوالجلال دے نال سرکشی کرنے والے، انہاں دا کی حق بندا ہے کہ وہ اللہ دیاں نعمتاں نو استعمال کرن، اللہ دیاں نعمتاں نو ورتے خان اللہ دا حبیب پیغمبر، اللہ دیاں نعمتاں انہاں دے اوپر حق بھی اللہ دے پیغمبر نالوں زیادہ کسے دا نہیں ہو سکدا، اللہ اکبر کبیرہ۔ لیکن تواڈی اے زندگی، تواڈی اے زندگی، تواڈی اے حالت انہیں مینوں رون تے مجبور کر دیتا ہے۔ تے کائنات دے امام نے جدوں اے بات دیکھی ہے نا، دنیا دی حقیقت میں بیان کر رہے ہیں، کائنات دے امام نے کی فرمایا، او میرے پیارے عمر، اے بھی کوئی رون والی بات ہے، اے بھی کوئی آنسو بہانے والی بات ہے، اے دنیا کی یہ اج ختم ہو جائے، کل ختم ہو جائے، ان قریب ختم ہونا دنیا دے مقدر دے اندر لکھیا جا چکے آئے، اللہ اکبر، جی کا جانا ٹھہر چکا، دنیا ختم ہو جائے گی، کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام، اللہ رہے نام اللہ کا باقی، ساری کائنات ختم ہونے والی۔ اے عمر، کیا تو اس بات تے راضی نہیں؟ کیا تو اس بات دے اوپر خوش نہیں کہ جنت دیاں ہمیشہ والیاں نعمتاں، جنت دیاں ابدی نعمتاں اللہ نے ساڈے نام الاٹ کر دتیاں نے، اور اے دنیا دیاں عارضی نعمتاں اللہ ذوالجلال نے انہاں نوں دے دتیاں۔ دنیا بھی ختم ہو جائے گی، دنیا دیاں نعمتاں بھی ختم ہو جان گیاں، دنیا دے ٹھاٹ باٹ بھی ختم ہو جان گے۔ اذا السماء انفطرت واذا الكواكب انتصرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت واخرت یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ او انسان کے نہ غلط فہمیاں دا شکار ہو گیا، کیڑے رستیاں دا تو انتخاب کر لیا، کیڑی لین دے اوپر چل گیا کہ اپنے رب تو دور چلا گیا، رب نو بھلا دیتا، دنیا دے آن دے مقصد نو بھول گیا۔ اللہ اکبر، سرکار مدینہ نے کی فرمایا، کن فی الدنیا کانک غریب او عابر السبیل،
وہ لوگوں دنیا تے زندگی اس طرح گزارنی ہے جویں کوئی بندہ ناواقف بندہ اجنبی بندہ دنیا تے زندگی گزاردا ہے. میں قربان جاواں میرے پیغمبر نے اپنی امت دی رہنمائی فرمائی, امت نو سبق دسے, امت نو دنیا تے زندگی گزارن دے طریقے اور سلیقے سمجھائے. اللہ اکبر, کس پیغمبر دی بات میں کرنی چاہ رہا ہوں, ذرا توجہ کرنا. اللہ دا قرآن اعلان کر رہا ہے, فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. اس پیغمبر دی عظمت دی بات کر رہے ہیں. اللہ اکبر کبیرہ. وہ دنیا دے اندر زندگی گزارنے والوں, کائنات دے امام نو اللہ ذو الجلال نے مقام فضیلت برتری عطا فرمائی. میرے پیغمبر نالوں زیادہ عقل مند دنیا تے کوئی نہیں آیا, سمجھدار دنیا تے کوئی نہیں آیا, دنیا دی حقیقت نو سمجھنے والا میرے پیغمبر نالوں ود سیانا کوئی دنیا تے نہیں آیا. جڑا اشارہ ایک کرے اللہ ذو الجلال احد پہاڑ نو سونے دا بنا دے. اللہ اکبر. لیکن آپ نے کدی دعا نہیں کی تھی, کدی چاہت نہیں کی تھی, کدی طلب نہیں کی تھی. وہ دنیا دے اندر زندگی گزارنے والوں جتنیاں نعمتاں اللہ دیاں آ جان گیاں اتنیاں نعمتاں دا حساب دینا پہ جائے گا, چھٹکارے نہیں ہونے. جتنی دیر تک بندے نے سک ٹہرے دے اندر دنیا ختم ہو کھڑی ہو جائے گی. تائیں تے سرکار مدینہ نے انہاں لوگاں دی بد نصیبی دا ذکر کیتا ہے, انہاں لوگاں دی بد نصیبی دا ذکر کیتا ہے کہ کل قیامت والا دن ہوئے گا, کل قیامت والا دن ہوئے گا, زندگی تے فقیراں والی گزاری ہوئے گی لیکن حساب بادشاہاں والا دینا پہ جائے. جمع کر دے رہے نا, ساری زندگی اکٹھے کر دے رہے, ورتیا نہیں, نہ اپنے اوتے نہ آخرت دا ذخیرہ بنایا, نہ اپنے ہتھاں دے نال خرچ کیتا, جمع ہی کر دے چلے گئے. برتن والے کوئی ہور بعد وچ آئے, انہیں زندگی فقیراں مسکیناں والی گزار لئی, اگے حساب تے ساری جائیداد دا اینو ہی دینا پہ گیا. اللہ اکبر کبیرہ. کتنی بد نصیبی ہے انہاں لوگاں دی. میں قربان جاواں میرا پیغمبر اس دنیا تے کیسا انقلاب لے کے آیا ہے. تائیں تے اللہ ذو الجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں, فلا وربک لا یؤمنون فلا وربک لا یؤمنون حتی يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. ایک باری کہہ دو سبحان اللہ. کس پیغمبر دی بات میں کر رہا, ذرا توجہ کرنا. تائیں تے کہنے والا بڑی پیاری بات کر گیا, میرا مدنی پیر لسانی ہے, مائی آمین دا دل جانی ہے, جیڑا انگلچ چشم چلا جاوے نالے پتھرانو کلمے پڑا جاوے. اس پیغمبر دی عظمت دی بات کر رہے ہیں, ذرا توجہ کرنا میری بات دے اوپر. اللہ اکبر کبیرہ. ایک نوجوان آیا, مستدرک حاکم دی ایک حدیث سن لو. کائنات دے امام دی خدمت دے اندر اس طرح صحابہ کرام تشریف فرمانے, مہاجرین صحابہ دی جماعت. ایک نوجوان حاضر ہویا, اے اللہ دے پاک پیغمبر جی میں سوال کرنا چاہ رہا ہوں. آقا فرماندے نے کی سوال کرنا چاہ رہے ہیں؟ اللہ اکبر. تے عرض کردا ہے, اے سونے پیغمبر جی مینوں اے بات دسو کہ لوگاں دے اندر سب نالوں زیادہ افضل بندہ کیڑا ہے؟
لوگاں دے اندر سب نالوں زیادہ افضل بندہ کیڑا ہے؟ اللہ اکبر۔ کائنات دے امام نے فرمایا لوگاں دے اندر، معاشرے دے اندر، پنڈاں دے اندر، شہراں دے اندر سب تو افضل بندہ اوے جدا اخلاق سب تو چنگا ہے، جدا اخلاق اچھا ہے، وہ سب تو زیادہ اچھا بندہ، افضل بندہ، فضیلت والا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ وہ اچھے اخلاق والے نو ایویں عام معمولی بندہ نہ سمجھیا کرو، او دے نال ٹھٹھے مذاق نہ کریا کرو، جڑا بڑھ بڑھ کے اگے سلام لوے، جڑا حال چال خیریت پوچھے، اس دور دے اندر کون پوچھدا ہے، اونوں کملا نہ سمجھیا کرو۔ اللہ اکبر۔ میرے پیغمبر دا طریقہ، کائنات دے امام دی سنت کی ہے، تائیں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں انہاں محبتاں نوں دے کے لوگاں نے مجنوں اور دیوانہ کیا۔ اللہ ذوالجلال نے جواب نازل فرمایا، فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمتی ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ جناب عدی بن حاتم رضی اللہ تعالیٰ عنہ جو مسلمان نہیں ہوئے کہ کہندے رہے میں نا بڑی تعریف سنی، گلاں باتاں سنیاں نبی پاک علیہ السلام دی، آپ خود بھی کہن لوگوں مینوں اللہ دا نبی تسلیم کرو، تے میں کیا میں کدی دیکھا تے صحیح کہ کردے کی نے اپنے صحابہ دے وچ بیٹھ کے گلاں کہو جیاں کردے نے، کی انداز ہے، میں کوئی تھوڑا جہا جج تے کراں۔ اے بات سوچ کے نا کہ جناب عدی مسجد نبوی دے اندر آ گئے۔ مسجد نبوی دے اندر اللہ کو دعا کرو کہ اللہ پاک سارے نو حاضری نصیب فرمائے۔ فلیٹاں کھل گئی ہیں اللہ دی توفیق دے نال، تے دوسری طرفوں ہور کورونا دی مصیبت دی آواز بھی آ رہی ہے۔ اللہ پاک سانو اس بیماری تو محفوظ فرمائے اور سارے نو بار بار حرمین دی حاضری نصیب فرمائے۔ جدا ارادہ ہے وہ صرف آمین کہے۔ اللہ حضرات را مکہ بھی اللہ تے مدینہ بھی اللہ، تائیں تے کہنے والا بڑی پیاری بات کر گیا، جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے۔ ہر کی گل تانوں سبحان اللہ کیوں نہیں کہندے؟ بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے، مولا تیرا کی جاوے ایک وار جے کر دے میں، اللہ تیرا کی جاوے ایک وار جے کر دے میں، اس کو جے نکمے دے سامان مدینے دے۔ مسجد نبوی دے اندر جناب عدی کہندے نے میں جناب داخل ہویا، کھلا سینے کو دیواراں دوراں تے بنیاں نہیں سن، نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، صحابہ دی مجلس سامنے لگی ہے، پیغمبر کائنات علیہ الصلوۃ والسلام بیٹھے ہوئے نے، تے میں جناب دور کھڑے ہو کے مشاہدہ کرنا شروع کر دیتا، تجزیہ تبصرہ کرنے واسطے کہ کس طرح آپ دی مجلس کس طرح دی ہے، کس طرح وقت گزار دینے صحابہ دے درمیان۔
ڈانٹ ڈپٹ اور کس طرح جناب آپ دی پوری صحابہ کرام دے اوپر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پورا حکم اور آرڈر کس طرح آپ دی گرفت ہے توجہ کرنا فرماندے نے میں بڑی دیر تک کھڑا مشاہدہ کردا رہیا دیکھیا کہ میں صحابہ بڑی عزت دے نال بڑے احترام دے نال اللہ اکبر کبیرہ کوئی اونچی آواز دے نال بول دے نہیں لا ترفعوا اصواتکم فوق صوت النبی کوئی اونچی آواز نہیں کٹدا کوئی حرکت بندہ نہیں کردا اس طرح احترام دے نال بڑے منظم انداز دے نال بیٹھے نے کائنات دے امام معمولی جا اشارہ کر دین صحابہ لپک پین اپنی جانا نچھاور کرنا اپنا اعزاز سمجھن میں بڑا حیران ہویا میں کہ بڑا منظم انداز ہے اللہ اکبر اس طرح لگدا ہے جویں اپنی قوم دا کوئی بڑا سمجھدار بڑا ہیبت اور جلال والا کوئی سردار ہوندا ہے اللہ اکبر او دی قوم او دی عزت اور احترام بڑا کر دیے اے نقشہ میرے ذہن دے اندر آ گیا کہ جویں اپنی قوم دا بڑا کوئی سمجھدار قسم دا سردار ہوندا ہے اینیاں گلاں میں سوچ رہا اچانک میں دیکھیا کہ ایک ضعیف عورت ایک بڈھی مائی جنہیں پھٹے پرانے کپڑے پائے نے ہاتھوں دے مٹی دے نال لبڑے نے پتہ نہیں کیڑا کوئی کام کاج کر دی مسجد نبی دے اندر تری آ رہی ہے میں واپس تے جان لگیا سی لیکن اس بی بی نو دیکھ کے میں کھڑا ہو گیا کہ پیغمبر دی مجلس دی طرف جا رہی ہے انہیں جناب انہوں ڈانٹیا جائے گا انہیں انہوں جھڑکیا جائے گا انہیں انہوں کیا جائے گا بی بی تو کدھر آوڑی نکل جا مسجد تو باہر چلی جا تو کدھر آ گئی ہے کہیں دنے میں دیکھنا شروع کر دیتا کہ اس بی بی دنالے نا دا رویہ صحابہ دا رویہ اور مسلمانہ دے نبی دا رویہ کیسا ہندہ ہے اللہ اکبر کبیرہ آئے جو تحقیق کرنے واسطے سان فرما دینے میں دیکھنا شروع کر دیتا وہ تے جناب صحابہ دیا صفحہ چیر دی ہوئی چلی گئی میری حیرت دی امتحان آ رہی وہ اللہ دے پاک پیغمبر دے کول جا رہی ہے ملن واسطے لیکن پوری دی پوری جماعت دے وچوں ایک بھی بندہ ایسا نہیں سی جنہیں اس بی بی نو روکیا ہوئے جنہیں اس بی بی دے کولوں تعارف پوچھیا ہوئے اللہ اکبر عام دی کوئی وجہ دریافت کیتی ہوئے وہ تسی پوچھن دی بات کر دے ہو میں حیرت زدہ رہ گیا کہ کسی نے اس بی بی دی طرف نظرہ اٹھا کے دیکھے ابھی نہیں حیران ہو کے اللہ اکبر جس طرح وہ سمجھتے ہون کہ بی بی دا جانا بھی تھے دا حق بندہ ہے پورے حقوق حاصل نے بی بی نو اللہ اکبر عظیم لوگاں دے شیوے کیسے ہویا کردے نے میرے مسلمان بھائیوں ایتھے دے تسی جناب کسی کونسلر نو ملنا سوکھا نہیں اللہ اکبر کسی نو کوئی بندہ کلر کرونی آسانی دے نال مل سکدا کسی بڑے افسر دی کی گل کر دے او سفارشاں کرواؤ پرچیاں بھیجو ذلیل ہو جاؤ سارا دن دفتراں دے اندر بیٹھو اللہ اکبر اس تو بعد جناب صاحب میٹنگ دے اندر نے صاحب مصروف نے اس تو بعد جناب ایک واری کوئی 2-4 منٹ کوئی 10-15 منٹ دی مجلس ہوئے گی نال ہی اخبار نویس آ جان گے کیمرے والے آ جان گے کہ عوامی مسائل سنتے ہوئے ماشاءاللہ اگلے دن فوٹوਆਂ لگ جان گیاں دنیا نو ذلیل کرنے والے ذلیل قسم دے لوگاں دیاں ذلیل ترین حرکتاں اور ادھر دیکھ صاحب خلق عظیم اللہ اکبر فرماندے نے او جناب ادی فرماندے نے کہ میں حیران ہو گیا اوے کسی بھی صحابی نے روکیا تک نہیں اس بی بی نو وہ چلدی سیدھی امام الانبیاء دے کول چلی گئی کونین دے تاجدار دے کول چلی گئی اس بات نے مینوں ہلا کے رکھ دیتا لیکن جویں وقت گزردا گیا میری تے سوچ تو باہر سنساریاں گلاں کائنات دے امام دے کول گئی او بی بی وہ عورت اس حالت دے اندر تے آپ نے بھی جس انداز دے نال اونوں دیکھیا ویکھنی تو ہی پتہ لگ جاندا ہے ویکھن تو ہی پتہ لگ جاندا ہے کہ بندہ جناب اپنے نو کیویں ویکھدا ہے چودھری نو کیویں ویکھدا ہے اللہ اکبر بڑے منصب والے نو کیویں ویکھدا ہے غریب نو کیویں ویکھدا ہے دیکھن تو ہی ساری گلاں دے فیصلے ہو جاندے نے آپ فرماندے نے بڑی محبت دے نال دیکھیا کائنات دے امام نے اس بی بی نو اپنے آن دی وجہ دریافت کیتی تے اس عورت نے ایک گل کیتی ہے ذرا توجہ کرنا کہن لگی اللہ دے پاک پیغمبر جی میں تانوں ملن واسطے آئی ہوں تواڈے نال میں ایک گل کرنی ہے تے کرنی ہے میں کلیاں دے نال مجلس دے اندر صحابہ دے سامنے میں بات نہیں کرنی کلیاں دے نال بات کرنی ہے حضرت علی فرماندے نے میری پوری توجہ ادھر بھی ہن کی جواب دیندے نے میرے ذہن وچ دو گلاں نبی پاک علیہ السلام دے جواب دین تو پہلے دو باتاں میرے ذہن وچ آئی ہیں کہ یا تے
آپ اس بیبی نو ٹائم دے دیں گے کہ بیبی شام نو آئی، کل آئی یا پرسوں آئی، وقت دے دیں گے. تو یا دوسری بات میرے دین میں یہ آئی کہ اگر وقت نہ دیتا، زیادہ تو زیادہ بھی کیتا، تو پھر صحابہ نو کہن گے کہ تسی تھوڑا جا چھیڑتے ہو جاؤ، میں ذرا دی بات سن لوں. اے دو کم ہو سکتے. فرمان لگے کہ جس وقت کائنات دے امام نے جواب دیتا تے میرے انہاں دونوں جواباں وچوں کوئی بھی جواب نہیں سی. نہ تے نبی پاک علیہ السلام نے انہوں وقت دیتا، نہ یہ کیا کہ کل آ جائیں، پرسوں آ جائیں، چوتھ آ جائیں، نہ ایسی بھی کوئی بات نہیں. نہ اپنے صحابہ دے وچوں کسی نے کیا کہ جاؤ بھی تسی ذرا تھوڑا جا سیڈ تے ہو جاؤ یا اٹھ کے چلے جاؤ، میں اس بی بی دی بات سن لواں. حضرات ذرا توجہ کرنا کہ اس پیغمبر دا سی کلمہ پڑھیا ہے، ساڈے عادات و اطوار، ساڈیاں بگڑیاں ہوئیاں عادتاں اور سوچاں، اللہ اکبر، ساڈے کول 4 ٹکے آ جان اکھاں متھے تے. حضرات کسے نو کوئی منصب مل جائے، عہدہ مل جائے، کوئی سواری چنگی مل جائے، مکان چنگا بنا لوے، وہ بندے نو بندہ ہی نہیں سمجھدا، کسے نال سلام لینا گوارا نہیں کردا سیدھے منہ دے نال. حضرات بولی بدل جاندی ہے، اکھاں 4 ہو جاندیاں. توجہ کرنا ذرا میری بات دے اوپر. اور ادھر دیکھ اللہ ذوالجلال دا حبیب پیغمبر، ساری کائنات دا عظیم پیغمبر، اللہ اکبر کبیرہ، نہ صحابہ نو اٹھن دا کیا، نہ اس بی بی نو وقت دیتا، بلکہ کون دا تاجدار اپنی سواری، اپنی جناب، اپنی اس جگہ تو، اپنے اس مقام تو خود اٹھ کے کھڑے ہو گئے، خود اٹھ کے کھڑے ہو گئے اور الگ جا کے بی بی دی بات نو سننا شروع کر دیتا، بی بی دی بات نو سننا شروع کر دیتا. ادھروں میرے دل دی کایا بھی پلٹنی شروع ہو گئی. اللہ اکبر کبیرہ، میری ساریاں سوچاں غلط ثابت ہونیاں شروع ہو گئیاں. پھر میں دیکھدا رہا کہ اس بی بی نے گل کوئی مختصر نہیں کی تھی، لمبی گل کر دی رہی، پتہ نہیں کی گلاں کر دی رہی، لیکن اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ذرا بھی کالے نہیں پے. اے نے کیا بس ٹھیک ہے بی بی مینوں سمجھ لگ گئی، باقی گل میں آپ ہی سمجھ گیا، ٹھیک ہے تیرا مسئلہ حل ہو جائے گا. نا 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 نا، پوری توجہ دی طرف، پوری توجہ دی طرف اور پوری توجہ دے نال جتنی دیر تک انہیں اپنی بات نو ختم نہیں کیتا، آمینہ دے لال نے اپنی نظراں نو دوسری طرف نہیں کیتا. صحابہ بیان کرتے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام جب کسی نے سلام لیں گے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، تے آپ اپنے ہاتھ نو اونی دیر تک واپس نہیں سی کھچیا کرتے جتنی دیر تک اگلا بندہ نہیں سی اپنے ہاتھ نو کھچ لینا. اور جدو سلام لینی تے پوری توجہ دی طرف ہوندی، یعنی سلام بھی لے رہے ہیں، نگاہاں، توجہ، چہرہ، ہر چیز دی طرف، اس بندے دی طرف جس نال سلام لے. ساڈے تسی ویکھیا، سانو پتہ ہے اس بندے دے سلام دا جواب ہی نہیں دینا، دفعہ پار ہو گیا. اے فلاں بندہ ہے، اے سلام دے جواب اندر صرف سیرا لانا ہے. اے دوسرا بندہ ہے، اینو جناب جواب دے دینا. اے تیسرا بندہ ہے، اے پاویں سلام لوے نہ لوے دے اگے لمیا پی جانا، اینو جا کے جفی پا کے ملنا ہے. اے اسی کیٹاگریاں بنائیاں مختلف. کئیاں نال تسی ساڈے عام مجلس دے اندر لوگ سلام لے رہے، ادھر سلام لے رہے، منہ ادھر نو چکے، ادھر نو منہ کیتا ہے سلام. اے انسانیت دی توہین نہیں تے کی ہے. ادھر نو بہتر ہے تو سلام ہی نہ لے. بڑے بڑے دیندار، بڑے بڑے عالم فاضل ملن لگے اتنا، اتنی آکڑ، منہ تے وٹ پینے، چہرہ ہی نہیں کرتے دی طرف، بندے نو بندہ ہی نہیں سمجھتے، بندے نو بندہ ہی نہیں سمجھتے. اصل دے اندر اندروں کھوکھلا پن، اندروں کھوکھلا پن نے، اندر کچھ نہیں. اندر پتہ ہے کہ پلے کھ نہیں، جنہاں دے پلے کھ نہیں ہوندا، یہو جیاں حرکتاں، گھٹیا حرکتاں وہ لوگ کردے اپنا جعلی روپ پاؤن واسطے. اے جنہ پروٹوکول یا تماشے تو پوچھے نا، یہ سب جعلی عکس بندی ہے، جعلی روپ. اگر یہ پروٹوکول نہ ہوئے، انہاں دے اس طرح دے مزاج نہ ہون، یہ سمجھتے ہیں کہ شاید سانو عزت ہی نہ ملے، ساڈے نال کوئی بندہ سلام نہ لے. جڑے لوگ اندروں بڑے ہوندے نا، اندروں حقیقی بڑے لوگ ہوندے نے، بڑے لوگ، انہاں دی سوچ بڑی، انہاں دی گفتگو دا انداز بڑا سی نا. 22.5 لاکھ مربع میل دا حکمران سی، جس گلی وچ پیر رکھے جرت نہیں سی کہ شیطان وہ گلی چھڑ کے نکل جاندہ سی. اتنا بڑا سی تے کتھے جا رہا سی؟ بیت المقدس نو فتح کرنے واسطے.
تے کنے سپاہیاں دیاں فوجاں قطاراں نال سن. ایک غلام تے جڑا جبا پایا 12 پابند لگے نے اودے تے جس وقت بیت المقدس دے قریب پہنچے نے غلام نو سواری تے بٹھایا ہے, آپ اونٹ دی نکیل نو پکڑیا تے جا رہے ہیں. بعض مورخین نے تے لکھیا کہ چلدے چلدے جُتی دا ایک پیر ٹوٹ گیا. جُتی دا ایک پیر ہاتھ وچ پھڑیا, دوسرے ہاتھ وچ نکیل پھڑی ہے. کدھر جا رہے ہیں؟ دنیا نکلی ہے دیکھن واسطے. دنیا کہ عمر ابن خطاب آ رہے ہیں بیت المقدس نو فتح کرنے واسطے. دیکھیے تے سی عمر ہے کیسا کہ جدا نام سن کے کیسر و کسرا دے شیر دل جرنیل اپنی کچھاراں دے اندر کپ کپی تاری ہو جائے, کمبل لگ پین وہ چیز کیے. دیکھیے تے صحیح وہ عمر جا رہے ہیں جُتی ہاتھ وچ پھڑی. اگے گئے نے جدو ملاقاتاں دا ٹائم آیا بیت المقدس نو فتح کیتا, ساتھیاں نے کہی یہ گل کہ امیر المومنین جوبا تے بدل دو, وفود نے آنا ہے تواڈے نال ملاقات کرنی ہے تے کوئی تانوں نواں لیا دینے بڑے اچھے مل جاندے. 12 ٹانکے لگے مٹی نال بھریا ہے, اینوں تے بدل لو. غصے دے اندر سرخ ہو گئے, فرمان لگے اے جوبا پا کے میں اللہ دی بارگاہ دے اندر حاضر ہونا, مالک الملک شہنشاہ دی بارگاہ دے اندر اے کپڑے پا کے میں حاضر ہونا. ہن لوگاں نوں ملن واسطے میں کپڑے نویں بدل لواں؟ کی تسی گل کردے ہو میرے نال؟ اے ہوندے نے حقیقی بڑے لوگ, انہاں نوں لوگاں دی پرواہ نہیں, شہنشاہ دی مالک الملک دی وہ لوگاں دی پرواہ نہیں کردے. لوگاں جو مرضی تسی سننے دے ہو کے آ جاؤ, بعد وچ لوگاں نے شکوہ ہی کرنا. لوگ اللہ دیکھے دیکھو جڑا حقیقی بڑی محسن انسانیت صاحب خلق عظیم, فرمایا جتنی دیر تک اس بی بی نے اپنی بات ختم نہیں کیتی, آپ نے نہ اپنے چہرے نو دوسری طرف کیتا ہے نہ اودے کولو اجازت منگی ہے کہ بی بی ٹھیک ہے مینوں سمجھ آ گئی, اپنی بات نو نے مکمل کیتا ہے. جناب عدی کہندے نے اوے عدی او چھڈ دے, تیری سوچ بھی غلط ثابت ہو گئی, تیری فکر بھی غلط ثابت ہو گئی. نہ یہ دنیا دا کوئی عام انسان ہے, نہ دنیا دا کوئی سردار اور حکمران ہے. رب ذوالجلال دی قسم ہے اتنے عظیم اخلاق دا مالک اللہ دا دوست اور اللہ دا حبیب ہی ہو سکتا ہے, کوئی عام بندہ نہیں ہو سکتا, کوئی عام بندہ نہیں ہو سکتا. اتنا عظیم پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر. تائیں میں عرض کرنا چاہ رہے ہیں حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے, حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے, سو رب دی جگ اندر, سو رب دی جگ اندر انہاں عزتاں پائیاں نے, سو رب دی جگ اندر انہاں عزتاں پائیاں نے. مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں, مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں. جدائی حلیمہ نے لوگوں عظمت پائیاں نے. وہ کائنات دے امام جڑے آ بیٹھے نیولا بیٹھے, سارے جہان نو پل پلا بیٹھے, چھری پھیر محبتاں ساریاں تے, وہ کملی والے تو فدا بیٹھے, روم حبش ولایت فارس چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے. حبیب انہاں اور کی لینا ہے خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے. کہہ دیو سبحان اللہ, اچھی کہہ دیو سبحان اللہ. حضرات ذرا غور کرنا جڑے باہر برآمدے وچ بیٹھے نے, لائٹ دی وجہ تو مینوں نظر نہیں آ رہے, لیکن انہاں دی آواز تو ہی پتہ چلے گا. 4 بندے بیٹھے نے, کوئی ذرا اچھی کہو سبحان اللہ. دیکھ لو کتنی محبت دے نال, کتنے پیار دے نال. ذرا توجہ کرنا. کائنات دے امام ہے سراپا ہو جا اللہ ہمارا نبی, رحمت حق تعالی ہمارا نبی, جس کا کونین میں کوئی ثانی نہیں ہے, وہ جگ سے نرالا ہمارا نبی, فکر نگاہ و بشر سے کہیں ہے بلند اور بالا ہمارا نبی. آب کوثر پیئیں گے تو فقط اس لیے ہم کو دے گا پیالہ ہمارا نبی.
اس پیغمبر دی بات کر رہے ہیں، اس عظیم پیغمبر دی بات کر رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ، کائنات دے امام نو اللہ ذوالجلال نے کس مقام دے نال نوازیا ہے، کس مرتبے دے نال نوازیا، اللہ اکبر کبیرہ۔ تو بات میری دور نہ نکل جائے، اس نوجوان نے آ کے سوال کیتا، اے اللہ دے پاک پیغمبر جی، اے سونے پیغمبر جی، عظمت والا بندہ، افضل بندہ کون ہے؟ آپ نے فرمایا کہ جدا اخلاق سب تو زیادہ چنگا ہے۔ انہیں دوسرا سوال کیتا، اے اللہ دے پاک پیغمبر جی، سمجھدار بندہ کیڑا ہے؟ لوگاں دے وچوں سیاںا بندہ کیڑا ہے؟ کیڑا سیاںا بندہ؟ لوگاں دے وچوں سمجھدار بندہ کیڑا ہے؟ کائنات دے امام نے فرمایا، آمینہ دے لال نے فرمایا، جڑا اپنی زندگی دے اندر اپنی آخرت دی تیاری کر لیندا ہے۔ اللہ اکبر، او سیاںا بندہ ہے جڑا اپنی آخرت دی بہترین تیاری کردا ہے، اپنے اگلے سفر نہ ختم ہون والے سفر دے زیادہ راہ نو تیار کر لیندا، او سمجھدار بندہ ہے۔ انہیں دو سوال کیتے، خاموش ہو گیا، تیسرا سوال نہیں کیتا۔ پھر کونین دے تاجدار نے لوگاں دی طرف اپنا رخ انور کیتا تے بات درا موجودہ حالات دے مطابق اپنے دلاں دے اندر بٹھا کے چلے جایا جے خرابی دی بنیاد کی ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے مہاجرین دی جماعت، 5 چیزاں دے اندر لوگ مبتلا ہو جان گے، 5 چیزاں دے اندر میں اللہ ذوالجلال دی پناہ منگنا کہ تسی اس وقت انہاں چیزاں دا شکار ہو جاؤ۔ او کیڑیاں 5 چیزاں نے؟ جیے بگے دے اندر رہن والے میرے پیارے مسلمان بھائی، سچی زبان نے نت کے وحی نے کی ارشاد فرمایا، پہلی بات فرمایا، جس قوم دے اندر فحاشی عام ہو جائے گی، اللہ ذوالجلال اس قوم نو، اس معاشرے نو ایسیاں بیماریاں دے اندر مبتلا کر دیں گے جیڑیاں بیماریاں انہاں دے بڑیاں نے نہ دیکھیاں ہون گیاں، ایسیاں بیماریاں۔ ہن دیکھو نا، پہلے کسی دور چ کینسر آیا سی، پھر اس تو بعد ایڈز، اس تو بعد جناب اے ڈینگی آ گیا، وہ ختم نہیں ہویا، کرونا آ گیا، پھر کرونا دی اگوں کئی قسماں، کئی والی مارن۔ اللہ اکبر، حضرات ذرا توجہ کرنا ہے کی ہو رہا ہے۔ پوری دنیا بیماریاں دے شکنجے دے اندر، بیماریاں دی لپیٹ دے اندر، جویں فحاشی بڑھتی جا رہی، موبائلاں نے تباہی لا دیتی، اخلاقیات ختم ہو گئے، جنازے نکل گئے۔ اللہ اکبر، بے حیائی فحاشی اتنا عروج پکڑ دی چلی گئی، ہر آن والا دن بدترین ہوندا چلا گیا۔ ذرا غور تے کرو نا، او چیزاں، او گناہ جڑے لوگ گناہ کرنے والے بھی کسی دور دے اندر کمبیا کردے سن، ڈریا کردے سن، کسی نو پتہ نہ لگ جائے، ہن اتنی دلیری دے نالوں میدان دے اندر آئے۔ انہوں نے آ کے جناب 2 سال پہلے نعرہ لگایا، میرا جسم میری مرضی۔ اللہ اکبر کبیرہ، پہلے لوگاں دا شدید رد عمل، اس تو بعد رد عمل کم ہوندا چلا گیا، ایستا ایک کلچر دا حصہ بن جائے گا، ایک تہذیب اور ثقافت کہلائے گا۔ اللہ اکبر کبیرہ، ذرا توجہ کرنا، اجے وہ بات تے ختم نہیں ہوئی، وہ تے آئے مقابلے دے اندر سن، وہ تے آئے مقابلہ کرنے والے سن۔ ہن کی ہویا اس سال ملتان شریف دے اندر جتھے میں جمعہ پڑھانا، اوتے جناب حسین آنگائی ربیع الاول دے جلوس دے اندر سینکڑیاں دا مجمع ہے، ایک عورت، ایک لڑکی پوری طرح تیار ہو کے انہوں حور دا نام دیتا گیا ہے تے عاشقاں دے مجمع دے اندر آئی۔ دیکھو نا جی، تسی ہن آپ میں نو دسو، ایمانداری دی بات ہے، چھڈو کسے کوئی اختلاف والی بات نہیں کسے دے نال، اس عورت دا اس مجمع دے وچ آن دا کی مقصد سی؟ کدے واسطے بناؤ سنگھار کر کے اس عورت دے آن دا مقصد کی سی؟ سوائے اس حدیث دے مصداق کہ سچی زبان نے یہ بات ارشاد فرمائی، کل قیامت دا دن ہوئے گا، قاسیات عاریات ممیلات مائلات، ایسیاں خواتین جڑیاں لباس پہنن دے باوجود برہنہ ہون گیاں، انہاں دا مقصد ہے کہ لوگاں نو اپنی طرف مائل کرنا، خود لوگاں دی طرف مائل ہونا، ایسیاں بدترین عورتاں ہون گیاں، اللہ ذوالجلال دے نزدیک اتنیاں مبغوض ہون گیاں۔ اوے جنت دے اندر جان دی بات کر دے ہو تسی، جنت دے اندر جان دی بات کر دے ہو، سچی سرکار نے یہ بات ارشاد فرمائی کہ ایسیاں عورتاں جنت دی خوشبو تو بھی محروم رہن گیاں، جڑی خوشبو کئی 100 سال دی مسافت پہلے آنی شروع ہو جائے گی۔
اس خوشبو تو بھی محروم رہن گی. اور پھر تسی دیکھ لو معاشرے دی تباہی دیکھ لو. بات اس عورت دی نہیں, بات اس اکیلی عورت دی نہیں کہ جو فاحشہ عورت سی جی وہ پیسے انہیں مکائے سن وہ پورے ملے نہیں, انہیں الٹا کیس کر چھڑیا انہوں نے. وہ جناب دو بات اس عورت دی نہیں, بات اس مجمع دی. جس مجمع دے اندر وہ عورت آئی ہے وہ مجمع نکلے عشق رسول دے نام تے بار, وہ محبت رسول دے نام تے مجمع بار نکلے ہے. اس پورے مجمع دے اندر ایک بھی عاشق ایسا نہیں سی جڑا کہندا ہو بی بی تو کی کر رہی ہے, اے کی تماشا لگی, مجمع دی بات کر دے ہو. وہ جڑے مولوی جڑے اس جلوس دی قیادت کر رہے تھے داڑیاں نو تیل لا کے ماشاءاللہ, ایک بھی مولانا صاحب دی آواز نہیں آئی کہ بی بی کو خدا دا خوف کر, اپنے گھر دے اندر جا. اے مجلس یا اے مجمع ایسا نہیں جتھے اس طرح بے حیائی نو پھیلایا جائے اور لوگاں نو اپنی طرف مائل کیتا جائے. ایک بندہ بھی ایسا نہیں. وائے ناکامی متاع کارواں جاتا رہا, کارواں کے دل سے احساس ضیاع جاتا رہا. تسی پھر اندازہ کر سکتے ہو جڑے دیندار لوگ جڑے دین دے نام تے نکلے وہ بھی انہاں چیزوں جدوں پسند کرن لگ پے تے باقی لوگاں دا کی حال ہونا. اجے کہنے جی بیماریاں آئی جا رہی ہیں, پتہ نہیں بن کی گیا. بے وجہ تو نہیں چمن کی تباہیاں, اے سارا کچھ حادثہ اور اچانک نہیں ہو رہا, یہ ساڈے اپنے ہتھاں دی کمائی. فرمایا جس قوم دے اندر فحاشی عام ہو جائے گی, ان سنیاں ان دیکھیاں بیماریاں دے اندر اللہ مبتلا کر دیں. اور دوسری بات فرمایا جڑی قوم ناپ تول دے اندر کمی کرے گی, ناپ تول دے اندر کمی کرے گی, اللہ ذوالجلال 3 قسم دے عذاباں دے اندر مبتلا کرن گے. قحط سالی, رزق دی کمی, حکمرانہ دا ظلم. آج دیکھ لو ملاوٹ, 2 نمبری, ٹھگی, جھوٹ بولنا, فراڈ, ہیرا پھیری, یہ تو بغیر کسے بندے دا کام ہی نہیں چلتا الا ماشاءاللہ. کہیں نے جی اسی اس تو بغیر تے اسی چل ہی نہیں سکتے. اس تو تسی دیکھو حالات کہو جائے. تے پھر دیکھ لو قحط سالی. ہن کہندے جی لاہور دے وچ مصنوعی بارش برسان دیاں تیاریاں ہو رہی, آلودہ ترین شہر. مینوں اج کسے بندے نے فون کیتا جی کتے ہو, میں دنیا دے آلودہ ترین شہر وچ. جڑی تسی دیکھ لو سر قحط سالی, رزق دی کمی, حکمرانہ دا ظلم. یہ 3 قسم دے عذاب کدو آن گے جدو کاروبار دے اندر ٹھگیاں ہون گی, کاروبار دے اندر ٹھگیاں ہون گی. اور تیسری بات سرکار مدینہ نے ارشاد فرمائی, نبی رحمت للعالمین نے ارشاد فرمائی, فرمایا جڑی قوم زکات دینا بند کر دے گی, زکات نہیں دے گی, اللہ ذوالجلال بارش نو روک لین گے. اگر جانور نہ ہون, اگر جانور نہ ہون تے اللہ ذوالجلال بارش دا ایک قطرہ بھی انہاں دے اوپر نازل نہ فرمان. اور کون کون زکات دیندا سارے نو پتہ ہی ہے. زکات دین لگے سانو گھاٹے پین لگ پے. قارون دی طرح جدوں نے ویکھیا بھی اتنی دولت جائے گی اللہ دے رستے دے اندر, میں تے مر جاں گا تھاں تے, اللہ نے کہا پھر تو بھی جا تے تیری دولت بھی نال جائے. زکات دواں گے تے سانو کچھ ملے. اللہ نے دیتا ہے, اللہ نے فرمایا دے وچوں دیو, میرا لے رہے ہو تے دے وچوں دیو کچھ. تانوں ایک دساں علاج, جدوں بندہ اپنے ہاتھ نال کچھ نہ کچھ خرچ کردا ہے نا, روحانی فائدے تے ہے نے, خرچ کرن دے نال جسمانی بڑے فائدے نے, بندہ بڑیاں بیماریاں تو بچ جاندا. جدوں دین دا جذبہ پیدا ہوندا ہے نا جی, یہ خون دی سرکولیشن وچ بڑا فرق پیندا ہے. بندے دا دل کھلا ہوندا ہے, بندے دے دل دے اندر ہمدردی اور جذبات, ہمدردی اور ایک دوسرے دے نال پیار اور محبت دے جذبات پیدا ہوندے نے. ہارٹ دیاں بیماریاں, بلڈ پریشر دیاں بیماریاں, ایہو جیاں بیماریاں تو تے ویسے ہی اللہ پاک نجات عطا فرما دے. دین دے نال, خرچ کرن دے نال بندے دا قد بڑا ہو جاندا ہے, دل دے اندر ہمدردی پیدا ہو جاندی ہے, لوگاں دا محبوب بن جاندا ہے. لوگاں دا کی بننا ہے, پھر اللہ دا ہی محبوب بن جاندا. حکمتاں ہی بڑیاں, حکمتاں ایک الگ موضوع, اعتقاد دے فوائد کتنے ہیں.
فرمایا جڑی قوم زکات روک لے گی اللہ بارشاں نو رحمت دیا بارشاں نو روک لے گا. اگر جانور نہ ہون اللہ ذو الجلال ایک قطرہ پانی دا انہاں دے اوپر نازل نہ کرے. اور چوتھی بات فرمایا کہ جڑی قوم اللہ اور اللہ دے رسول دے نال کیتے ہوئے وعدے تو پھر جائے پھر اللہ ذو الجلال غیراں نو انہاں دے اوپر مسلط کر دین گے جڑے انہاں دی جائیداداں دے اوپر قبضے کر لین. ہن چھوٹیاں چھوٹیاں باتاں تو لے کے سب تو بڑی بات کہ پاکستان دے لوگاں نے حکمرانہ نے اور رعایا نے اللہ پاک دے نال وعدہ کیتا سی پاکستان کا مطلب کیا؟ ذرا اونچی بولو لا الہ. پھرے ہیں کہ نہیں ہونے تو پھر گئی دنیا. لا الہ الا اللہ دے تقاضیاں دا سانو پتہ ہی نہیں. اسی جناب در دیاں ٹھوکراں تکے ایتھے جناب اللہ پتر دے دے کسے نو تے دروازے تے شریں دے پتے ٹنگ دیتے نے. جے کسی دی شادی ہو رہی ہے انہیں دولے دے ہاتھ میں چھری پھڑا دیتی ہے. کسی نے کوٹھا بنایا انہیں ہانڈی موندی مار دیتی. کسی نے گڈی لے لی اور ٹوٹا ڈتر روڑی تو چوکے او دے نال بن لیا. کوئی کتے جا رہا ہے کوئی کسی سرکار کول جا رہا ہے. تویزاں تو بغیر ساڈا کم نہیں چلدا. یعنی تسی ساڈا عقیدہ تے دیکھو عقیدہ اللہ دی ذات کدھر گئی کدھر گیا اللہ. اللہ پاک دے اختیار وچ بھی کچھ ہے. اللہ بھی کچھ کر سکتا ہے کہ نہیں. کوئی کدھر تریا پھردا کوئی کیڑے کھاتے کوئی کیڑے کھاتے. میرے بھائیو تو پھر نتیجہ کی نکلے ہے. حکمرانہ نے جدو 2 نمبری کی تھی اسی حکمرانہ دے شکنجے جکڑے گئے. حکمران جڑے نے وہ اپنے حکمرانہ دے کتے IMF کتے FATF کتے کسے ملک پھر وہ اپنی انہاں دی مرضیاں. پھر پٹرول بھی مہنگا ہو رہا ہے پھر ہر شے مہنگی ہو رہی. نہ آؤ میں دعوت دینی چاہ رہا ہوں. ساڈا خالق مالک اللہ سانو سمجھی نہ تو کلا. کہہ دیو سبحان اللہ. ساڈا خالق مالک اللہ سانو سمجھی نہ تو کلا سانو سمجھی نہ تو کلا. ساڈی اس دے نال پریتے ساڈی انشاء اللہ جیتے. ساڈا ورد ہے حسبون اللہ سانو سمجھی نہ تو کلا. اللہ ذو الجلال دی ذات اللہ اکبر کبیرہ. فرمایا کہ جنہ لوگاں دے چوتھی بات کہ اللہ دے نال کیتے ہوئے وعدے تو پھر جان گے پھر جناب وہ شکنجیاں دے اندر کسے جان گے پھر آرڈر انہاں دا نہیں انہاں دا چلے گا. پنجویں بات سرکار مدینہ نے فرمایا کہ جیڑے حکمران اللہ دی کتاب دے مطابق فیصلے نہیں کرن گے پھر میرا اللہ انہاں نو آپس دے اندر لڑا دے گا. اور دیکھ لے پاکستان دے اندر ایک بندہ دوسرے دے گریبان نو پھڑ رہا او کہندا او چور تو ڈاکو تو تیری ویڈیو فلانے دی ویڈیو آپس دے اندر الجھا دیتا جائے گا. اے اللہ ذو الجلال دے قرآن دے نال بے وفائیاں دے نتیجے نے. اللہ اکبر. وقال الرسول یا لیتنی کل قیامت دا دن ہوئے گا. وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مہجورا. اے پروردگار عالم ایک قرآن دے کچھ نہیں لگ دے اج میرے بھی کچھ نہیں لگ دے. اللہ میں تیرا نبی تیری عدالت دے اندر مقدمہ لے کے آیا جڑے میرے کچھ نہیں لگ دے جڑے قرآن دے کچھ نہیں لگ دے اور تیرے بھی کچھ نہیں لگ دے. اللہ اکبر کبیرہ. اس واسطے آؤ میرے بھائیو بے وفاواں دے نال دوستیاں چھڑ دے ہو وفاداراں دے نال دوستیاں پاؤ. اللہ اکبر. جنہاں دا ساتھ ہمیشہ قائم رہے گا. نبی پاک علیہ الصلوۃ والسلام کائنات دے امام اسوہ حسنہ بن کے آئے نمونہ بن کے آئے آئیڈیل بن کے آئے. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا. سونا بولے تے بن دے سپارے سونا بولے
تے بندے سپارے میرے آقا دی گفتار ویکھو ویریاں نے بھی تعریف کیتی ویریاں نے بھی تعریف کیتی او کملی والے دا کردار ویکھو کہہ دیو سبحان اللہ ویریاں نے بھی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو بے زباناں نو کلمے پڑھائے بے زباناں نو کلمے پڑھائے اور نبی کریم علیہ السلام وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى کائنات دے امام اللہ اکبر اللہ ذوالجلال نے کس منصب دے نال کس مقام دے نال نوازیا ہے الم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذکرک اللہ اکبر وہ کس پیغمبر دی بات میں کر رہے ہیں انا آتیناک الکوثر کہہ دو سبحان اللہ اللہ اکبر نبی پاک علیہ السلام کائنات دے امام اللہ ذوالجلال نے کیسی گفتار دے نال نوازے ہے سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگ دئی نہیں کسے اور دا بیان چنگا لگ دئی نہیں او جنوں نبی دی نہیں ہوب گیا گمرائی وچ کھوب او دا بیڑا گیا اوے ڈوب بننے لگ دئی نہیں دل نبی دے پیار کولوں رج دئی نہیں سونا اے ہو جیا اوے جگ وچوں لب دئی نہیں میرے بھائی نے مینوں حکم کیتا ہے کہ چلو میں حکم دی تعمیل کر دینا ویسے میں کہ کئی مرتبہ سنا چکے ہیں چلو بھائیاں دی خواہش ہے تو پھر سنا دینا مسلمان دا کم نہیں نہ منے سبحان اللہ تے کون مسلمان دا کم نہیں نہ منے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست تے ہر انسان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے پر اسے پاسے دی ہمیشہ ہی جیت ہوندی جس پاسے دے ول رحمان ہو جائے جے نبی محمد نے بگیڑی سوار سکدا صلی اللہ علیہ وآلہ وسلم پھر جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا اوے نبی لیک وچ میک نہ مار سکیا دوجا تیجا پھر کس طرح مار لے گا 12 سالاں دا ڈوبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کس طرح تار لے گا معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی دسو کس طرح کر پار لے گا جے کوئی گندے عقیدے دی نہیں ہوتے مشرک شرک دی کمد سوار لے گا پھر کوئی مجاہد توحید دا علم پھڑ کے کوئی مواحد توحید دا علم پھڑ کے ہے اس نو مس مار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا اوے بڈھا باپ شعیب تے پوت کوئی نہ کون ہے پتر دین والا بیٹے دین والا کون ہے
یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ وہ بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ، پئیاں بیٹیاں بکریاں چار دیاں، وہ دسو نہیں سی شعیب دا دل کردا۔ اللہ اکبر، ذرا سوچو نہیں سی شعیب دا دل کردا، ذرا دیکھو نہیں سی شعیب دا دل کردا، ذرا دیکھو نہیں سی شعیب دا جی کردا، چکھے لذتاں ایس بہار دیاں والا نہیں سی شعیب دا دل کردا، اوے چکھے لذتاں ایس بہار دیاں، پر انہوں کون پوچھے تو کی کرنے، انہوں کون پوچھے تو کی کرنے، ایتے مرضیاں مالک مختار دیاں، ایتے مرضیاں مالک مختار دیاں، ایتے مرضیاں مالک مختار دیاں۔ در اصل عقیدے دے کچیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں، وما قدر اللہ حق قدری، در اصل عقیدے دے کچیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں۔ او ابراہیم جے گودی جو ٹر جاوے انہوں روک نہیں شاہ ابرار سکدا، جھوٹ بول دینے غلط آخ دینے، ذرا اچھی آواز دے نال ہاتھ چوک کے مینوں دسو کوئی لیکھاں وچ میک مار سکدا؟ اللہ کو دعا ہے کہ اللہ کتاب و سنت دی سمجھ عطا فرمائے اور دین دے مطابق زندگی گزارنے دی توفیق عطا فرمائے۔ آمین وآخر دعوانا الحمدللہ۔